پرزور تالیاں نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیا رہے نیں جناب مہر محمد عارف ملکانہ صاحب۔ آؤ جی ملکانہ۔ پیر صاحب، اجازت جی۔ ہن بچ گیا سے پیر تے میں تے پھاڑیاں دا ہی اللہ۔ بلا تمہید بھراوو کہ نہ سدیاں عارف ستتا ویہنا ایں، جدن وی ویہنا ایں، کرتا ویہنا ایں۔ کدی تاں مرضاں دے دارو ہاسے، اج تاں چٹے تے رتا ویہنا ایں۔ مہربانی۔ روسا سنیا ہویا ای نئیں، روسا؟ مہربانی۔ ہاشمی صاحب، جناب دی نذر شعر کریندا پیا۔ نہ ایڈا سستا کوئی روسا ہوندا اے، جے روسا ہووے بھروسا ہوندا اے۔ اے باقی عارف دنیا داری، او ٹھڈا ساہ وی تاں کوسا ہوندا اے۔ مہربانی جی، مہربانی۔ وڈیرے جو ہوندن تاں کساں چا لیندن۔ رعایا دی مسمے تاں عارف پلیندن۔ او ساڈے ہی بھتار ہن، پچھان او لٹیندن، نئیں پئی پیندی تے کتے لکیندن۔ بھلا انج نہ ہووے کہ سجن گواڈ ہووے تے نت وکھیوے تے مزہ آندا ہے نا۔ تے سجن دے تے آپ دے گھر دے ادھ وچالے غیر کوٹھا تے گھتے تے بندے نوں کیویں لگسی؟ غیر گواڈ اچ کدن سکھ امدا، پھٹاں تے جیویں لون نئیں پمدا۔ او سچ تاں عارف سیانے آہدے نیں، ہک ان بھمدا دوآ سانجھرے۔ ہک ان بھمدا دوآ سانجھرے۔ ہن میں شعر آ سناؤں کہ میرے غیر دا ہی میں آلا حال سنیندا اے تے کئی میں آلے وسب کریندا اے۔ ایئں لیر کتیراں حال فقیراں، او پیریں جتی شتی کدن گھتیندا اے۔ ہک میں طرح ہاں تے ہتھ نئیں رکھدا، انج میں طرح پیر گھلیندا اے۔ میں دسیا عارف کملا کوئی نئیں، ایئں میری نقل مریندا اے۔ یا جناب دا حکم جی کہ جینوں سال دا پنجرے چ بند رکھیا ای، انہاں تھوں کتنے گھاٹے آئے نی۔ او سر لے عارف بیچاریاں دی، تریہے دینہہ دے یار اڈائے نی۔ توں تاں سچ نوں ہی کوڑ دی اکھ ودا وینا ایں۔ ایڈے کائیں پئے سبق پڑھائے نی۔ مانگی سمجھی چوگ کبوتراں دی، کدی بگلے خط اپڑائے نی۔ آخری شعر بھائی جان۔ اچھا جی، اچھا، اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ عاقب صاحب، میرے واسطے بڑا وڈا اعزاز ہے، تاڑی مارو نا۔ عاقب صاحب ہوری جو مینوں آکھن بھئی دوہڑا سنا کے۔ ربی وجن تے نما نما ہس پونا، ہو روحاں نوں چون سکھ امدے۔ ہک حسن دا ڈھگ دوآ دل موہ لینے، ہوئے ول سرکار نوں امدے۔ او تہاڈے ورگا ہور جہان پیا ای، دو فرق نہ عارف کھمدے۔ ہک سامنے دنداں نوں چھیر نہ ہوندا، دوآ ہسدیاں چگھ نہ پمدے۔ بھائی عاقب صاحب، بھاویں عبرت سمجھ کے کنڈ چا کر، میں وی خالق دی تخلیق آں۔ میں عارف اپنیاں لیکھاں وچ جداں ٹھیک وی نہیں تاں ٹھیک آں۔ تینوں کیہڑی ہور گواہی دیواں، میں جو دم دا دم تصدیق آں۔ میرے نال حالات دا وادھا نہیں، میں مڈھ لا توں تفریق آں۔ مہربانی جی۔